اک گل یاد رکھیں جیلر، جنوں جگا بٹھا دیوے، اوہنوں اٹھا کوئی نہیں سکدا، تے جنوں اٹھا دیوے، اوہنوں۔ السلام علیکم ناظرین، تے میں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ تہاڈے پیار اور تہاڈے خلوص دا بہت شکریہ، تسی بہت پیار دے رہے ہو۔ اور اج کوشش کر کے ایسیاں فلماں لے کے آنا جیہڑیاں کہ یوٹیوب تے موجود نہ ہون، انہاں دے بارے تہانوں ریویو اور کجھ معلومات دے سکاں۔ اج جیہڑی فلم میں لے کے تہاڈی خدمت چ حاضر ہو رہیا، اس فلم دا نام ہے جگا گجر۔ 26 ستمبر بروز اتوار عید الفطر دے موقع تے ریلیز ہون والی اک رنگین پنجابی فلم۔ اس فلم نوں 26 ستمبر 1976 وچ ریلیز کیتا گیا سی۔ بڈھا پروڈکشن نے اس فلم نوں ریلیز کیتا سی۔ رنگین پنجابی فلم ہے، بڑی ہی زبردست فلم ہے اور اپنے دور دی سپر ڈپر ہٹ فلم ہے۔ اور جگے گجر نے ریلیز توں بعد لاہور دے اندر 266 ہفتے مسلسل چل کے ڈبل ڈائمنڈ جوبلی دا اعزاز حاصل کیتا ہے۔ بڑا ہی اچھا بزنس کیتا ہے جگے نے اس دور وچ اور بڑا ہی کامیاب بزنس کیتا ہے۔ اس فلم وچ سلطان راہی نے ٹائٹل رول جگے گجر دا ادا کیتا ہے اور اس دور وچ سلطان راہی انڈسٹری تے چھایا ہویا سی اور کوئی وی فلم سلطان راہی توں بغیر نہیں بن رہی سی۔ جگا گجر جیہڑی بڑی ہی زبردست اور بڑی ہی سپر ہٹ فلم سی۔ اس فلم دے اداکار ہن سلطان راہی، گھر پہلا نیوندرا پایا ہے۔ آسیہ، لے ہمت ای تے لا لے، سائیں آپے ای واپس لے لین گے۔ کیفی، میں اک قدم وی راٹھی ول ودھایا۔ غزالہ، تے کنوں آکھدے تے کی آ؟ میں تے جوان ای ویریاں دے وین۔ بہار۔ جگے نوں وصول کردیاں سارا جگ ویکھے گا۔ ادیب۔ انصاف وی ہے اک نویں۔ ساون۔ اوئے کامو کولوں پچھ لا وے مکھن نوں۔ الطاف خان۔ نیتے دی نس نس۔ جگی ملک۔ اوئے ساڈی اکھ دی لالی ویکھ کے۔ ننھا۔ نری گٹھیس۔ راجو آئے گا تے اوہدے نال۔ انس حسین بھٹی۔ لدھیانی جدوں چاہے تے جتھے چاہے آ سکدی ہے۔ اسد بخاری۔ مکھن ہن منتاں نہیں کردا۔ ماتم۔ الیاس کشمیری۔ جگے دی ماں نوں جا کے آکھ، ساڈے لئی اک ہور جگا جمے۔ افضال احمد۔ دس گجرا، ہن نیوندرا کدوں؟ منور سعید۔ سالو شیر دی لاش ساڈے گھر بھیجی سی۔ امداد حسین، اقبال درانی۔ بدمعاش پیش نہ ہوئے، اوہنوں گولی مار۔ ہدایات کیفی، مصنف ناصر ادیب، ایہدے فلم ساز نے چوہدری معراج دین تے ایہدا میوزک دتا ہے بخشی وزیر نے۔ جیسے کہ میں تہانوں پہلے دسیا ہے کہ اس فلم the title role اداکار سلطان راہی نے ادا کیتا ہے اور اس فلم دے اندر ست گانے سن اور بڑا ہی بہترین میوزک سی، بڑا ہی اچھے گانے سن اور انہاں توں جیہڑے مشہور گانے سن اوہ ہن چٹیے بلور جیہے نعرے، میں تیرا پچھا نہیں چھڈنا، عنایت حسین بھٹی دی آواز ہی سی۔ اور دوجا گانا سی اکھ تیری بدمعاش بیلیا وے، ناہید اختر دی آواز وچ ہی سی۔ ایہہ بڑے مشہور اور بڑے ہی اچھے گانے سن۔ بھٹی صاحب دا گانا بڑا وجیا وے۔ اور ایہہ جیہڑی فلم ہے ضمیر سمجھ کے معاف کر دیاں یا بدمعاش من کے جانوں مار دیاں۔ اوئے میں وی ایہو ہی سوچ رہیا واں۔ جیل ددھ پان والی بھیڈ مڑ کے۔ اس فلم نوں 1976 وچ بنایا گیا اور جیہڑا جگا ہوندا سی اوہ لاہور دا مشہور ڈان تسی کہہ سکدے ہو، مشہور بدمعاش کہہ سکدے ہو، جنہیں جگا ٹیکس دی ابتدا کیتی۔ 1950 تے 1960 دی دہائی وچ لاہور اتے جگا راج کردا سی اور جگے ٹیکس دا آغاز جیہڑا نا جگے گجر نے کیتا سی اور وڈے وڈے لوکاں نوں اوہ لٹدا سی، انہاں کول ٹیکس وصول کردا سی اور اوہ رقم غریباں تے خرچ کردا سی، یعنی کہ غریباں دا بڑا ہی جگا گجر ہمدرد سی۔ بڑی اچھی فلم بنائی ہے اور بڈھا پروڈکشن نے اک کمال فلم جیہڑا نا تخلیق کیتی ہے۔ اس فلم دے اندر آسیہ نے سلطان راہی دی حسب معمول منگیتر دا کردار ادا کیتا ہے اور غزالہ نے بڑی خوبصورت اور بڑی اچھی ایکٹنگ کیتی ہے۔ اس فلم دے جیہڑے ہدایتکار ہن کیفی، انہاں نے راجو دے کردار وچ بڑی اچھی ایکٹنگ کیتی، اور راجو اک بہت بڑا بدمعاش ہوندا اے۔ مراٹھاں دی تے گجراں دی دشمنی نوں موضوع بنایا گیا اے۔ سلطان راہی نے بڑا ہی شاندار کم کیتا اے، آسیہ نے بڑا اچھا کم کیتا اے۔ اور ولن ٹولہ جیہڑا ہوندا اے، ولن اسد بخاری اے، ساون اے، ادیب اے، انہاں نے وی بڑا اچھا کم کیتا اے اور ناصر ادیب دے قلم نال بڑی اچھی کہانی لکھی گئی اے۔ اور ناظرین، اوہ سین بڑا ہی زبردست ہوندا اے جیہڑا جیل دے اندر ہوندا اے۔ جیل وچ ہی جگے دا راج ہوندا اے اور جیہڑا جیلر ہوندا اے، اوہ ٹکی تے چڑھانا چاہندا اے جگے نوں۔ لیکن جگا اک بہادر شخص ہوندا اے، اوہ کہندا اے کہ جیلر، مینوں ٹکی تے نہ چڑھا، توں بیت ماردا رہیں تے اگر جگا اپنی جگہ توں ہل گیا تے مینوں جگا نہ کہیں۔ اور جیہڑے شخص نوں اوہ لے کے آندا اے، اوہ جیہڑا اس نوں بیت مارنے واسطے اوہنوں لے کے آندے، جدوں اوہ جگا اوہدی اکھ وچ اکھ پا کے ویکھدا اے تے اوہ بندہ اپنا جیہڑا بیت ہوندا اے اس دے ہتھ چ سٹ دیندا اے۔ بڑا ہی زبردست، بڑا ہی جاندار سین اے۔ اور جگے دی توڑ واسطے جیل وچ راجو نوں لیا جاندا اے۔ راجو تے اوہدا آپس وچ ٹکراؤ ہوندا اے۔ ناظرین، ایہہ فلم جیہڑی اے یوٹیوب تے موجود نہیں اے۔ بڑی ہی زبردست فلم اے، اس دا میوزک بڑا اچھا اے۔ کیفی نے بڑی اچھی ڈائریکشن دتی اے اور ناصر ادیب دے قلم نال جیہڑا نا بڑی اچھی کہانی لکھی گئی اے۔ اگر تہانوں میری معلومات اچھی لگے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو۔ تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔